پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ بھی چیز عطا فرما دیندے نے جیڑی بندہ اللہ دے کولوں نہیں منگ سکدا۔ اللہ دے کولوں دعا کر رہے جے، اگر دعا دے اندر کچھ بھی نہیں منگیا، صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ لیا ہے، اللہ تبارک و تعالی تہاڈی نیت دے اندر جیڑی جیڑی چیز ہوئے گی تہاڈے حق اندر بہتر ہوئے گی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ چیزاں ساریاں اللہ تعالی عطا فرما دین گے۔ اتنا عظیم عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھنے والا۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ان الدعاء موقوف بین السماء والارض لا یسعد منہ شیء۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جیڑا بندہ اللہ دے کولو دعا کردا ہے لیکن اپنی دعا اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھدا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے سلام نہیں پڑھدا، لا یسعد منہ شیء۔ حضرت عمر فاروق فرماندے نے اس بندے دی دعا زمین تے آسمان دے درمیان لٹکی رہندی ہے، اللہ اس دعا نو شرف قبولیت نہیں جے عطا کر دے، اللہ اس دعا نو قبول نہیں کر دے۔ فرشتیاں نو آندے نے اس دعا نو دنیا تے واپس بھیج دیو نا، اس بندے دے منہ دے اتے مار دیو نا۔ اللہ وجہ کی ہے؟ فرمایا اس بندے نے میرے نبی دی ذات تے درود نہیں پڑھیا، تے جیڑی دعا اندر میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے میں اللہ او دعا کدی قبول نہیں کردا۔ جیڑی دعا اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہ پڑھیا جائے۔ آج اسی رواج بنا لے نے مسجد اندر امام نماز پڑھاوندا ہے ختم کردا ہے تے 30 سیکنڈ اپنے ہاتھ نہیں چکدا، منہ پھیردا ہے تے باہر نکل جاندے نے نمازی سارے۔ اے دعا دا کوئی طریقہ کار نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس دعا اندر اللہ دی حمد نہیں، جس دعا اندر میری ذات تے درود نہیں، وہ دعا اللہ تبارک و تعالی کدی قبول نہیں کر دے۔ تے 30 سیکنڈاں دے اندر 40 سیکنڈاں دی دعا اندر تسی اپنی عقل دے نال دسو کہ بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ سکدا ہے، اللہ دیاں حمداں تے تعریفاں بیان کر سکدا ہے؟ عقل بھی اس بات نو نہیں مانتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد اندر بیٹھے نے، آپ علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے، مسجد اندر بیٹھے نے، ایک بندہ آیا، اس بندے نے جلدی جلدی نماز پڑھی ہے، نماز پڑھن تو بعد اپنے ہاتھ چکے نے دعا کیتی ہے، چند سیکنڈ دعا کرن تو بعد ختم کیتی ہے، باہر نکل گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے نو بلاؤ میرے کول لے کے آؤ نا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او سونیا اللہ نے تیری دعا قبول نہیں کیتی، اللہ نے تیری دعا نو شرف قبولیت نہیں عطا کیتا۔ اللہ دے نبی جی کیوں اللہ نے میری دعا نو قبول نہیں کیتا؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس دعا اندر اللہ دی حمد نہیں ہے، جس دعا اندر اللہ دی تعریف نہیں ہے، اللہ دی تعریف تے حمد نہیں ہے، نبی پاک دی ذات تے درود نہیں ہے، اللہ اس دعا نو کدی قبول نہیں کر دے۔ آقا فرماندے نے اگر تینوں بہتے الفاظ اللہ دی حمد والے نہیں آندے تے صرف اے الفاظ اپنی زبان اندروں ادا کر لیا کر، الحمدللہ رب العالمین یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ انہیں الفاظ حمد والے اللہ دی ذات تے پڑھ لیا کر، پھر میری ذات تے درود پڑھ لیا کر، اللہ تیری دعا نو شرف قبولیت عطا کر دیں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو ساڈیاں دعاواں نو اللہ قبول کرتے نے۔ تے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھتے نہیں تے جلدی جلدی دعا منگ کے اسی باہر نکل جانے ہاں کہ اسی نماز پڑھ کے تے دعا منگن دا حق ادا کر دیتا ہے۔ نہیں سونےو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے جنی دیر تک درود نہیں پڑھو گے دعا نو اللہ شرف قبولیت عطا نہیں کرن گے۔ اگر چاہندے ہو ساڈیاں دعاواں اللہ دی بارگاہ دے اندر قبول ہون، اللہ تبارک و تعالی ساڈیاں دعاواں نو قبول کرن، تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود زیادہ تو زیادہ پڑھیا کرو۔ قربان جاواں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی بھی بات سن لو۔ حضرت علی المرتضیٰ
رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اگر اللہ تبارک و تعالی دی ذات نے التکبیر التحلیل والتحمید والتسبیح، اگر اللہ تبارک و تعالی نے اللہ اکبر جے الفاظ، لا الہ الا اللہ جیسے الفاظ، سبحان اللہ جیسے الفاظ، الحمدللہ جیسے الفاظ، اللہ رب العزت اگر اے الفاظ نازل نہ کردا تے میں علی اپنی زندگی دا ہر لمحہ نبی دی ذات تے درود پاک پڑھ دیاں گزار دیندہ۔ اتنا عظیم عمل ہے۔ فرمایا یہ وظیفہ کرنا بھی ہوندا ہے، یہ الفاظ بھی ادا کرنے ہوندے نے، اگر اللہ انہاں الفاظ دا ذکر نازل نہ کر دے میں علی اپنی زندگی دا ہر لمحہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ دیاں گزار دیندہ۔ اتنا عظیم عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھنے والا عمل۔ یا ایھا الذین آمنوا تے اسی بات اللہ تبارک و تعالی اپنے قرآن اندر حکم دیندے نے، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما، کائنات دے لوگو ایمان والے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھنا انسان واسطے باعث رحمت تے برکت بن جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے زیادہ تو زیادہ درود پاک پڑھو، زیادہ تو زیادہ ایدا ورد وظیفہ جڑا ہے اپنے معمولات دے اندر شامل کرو کہ کم از کم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایک دن اندر اسی اینے مرتبہ درود پاک پڑھنا ہے، اپنے جناب زندگی دے اوپر اپنے اوپر لازم کر لو۔ حضرت ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ علیہ دے کولوں کسے بندے نے پوچھیا کہ ڈاکٹر صاحب اللہ نے تانوں اینی عزت، اینا مقام، اینی شہرت، اینی حکمت، دانائی، عقل مندی اور اللہ تبارک و تعالی نے الفاظ دی اتنی خوبصورتی، الفاظ دے اندر تاثیر، تاڑے شعراں دے اندر اللہ تبارک و تعالی نے یہ ساریاں چیزاں رکھیاں نے، وجہ کی ہے اس چیز دی جناب، وجہ کی ہے کہ اینی تاثیر تاڑے زبان اندر اللہ تبارک و تعالی نے رکھ دیتی ہے۔ تے ڈاکٹر صاحب فرمان لگے میں اپنی زندگی دے اندر کم و بیش 1 کروڑ مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھے آئے، کم و بیش 1 کروڑ مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھے آئے، جیدی برکت نہ اللہ تبارک و تعالی نے میری زبان اندر تاثیر رکھی ہے۔ اور فرمایا کردے سن اگر چاہتے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نوجواناں دے دلاں اندر پیدا ہو جائے، نوجوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرن لگ پین، تے فرمایا کرتے سن پھر 3 کم اپنی نوجوان نسل نو دسیا کرو، 3 کماں دا عادی نوجوان نسل نو بنا دو۔ نمبر 1 سب تو پہلے اپنے نوجواناں نو کثرت دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھن والا بناؤ، کثرت نال درود پاک انہاں نو تلقین کریا کرو کہ نوجوان نسل کثرت نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھے، اے نال اللہ تبارک و تعالی انہاں دے دلاں اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت پیدا کر دین گے۔ اور فرمایا اگر چاہتے جے کہ نوجوان نسل سیدھے رستے تے رہے، فرمایا انہاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا حسن، آپ دا جمال، آپ دا کمال جڑا ہے انہاں نوجواناں دے سامنے بیان کیتا جائے، آپ دے اوصاف انہاں لوگاں دے سامنے نوجواناں دے سامنے بیان کیتے جان، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دا حلیہ مبارک انہاں دے سامنے بیان کیتا جائے، یہ نوجوان نسل سیدھے رستے تے رہے گی۔ اور فرمایا تیسرا کام کہ انہاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو زیادہ تو زیادہ بیان کیتا جائے، تاکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سن کے ایک نوجوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال محبت کرنے والے بن جان، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال پیار کرنے والے بن جان۔ یہ 3 کام علامہ صاحب فرماندے نے کریا کرو، اللہ تبارک و تعالی نوجوان نسل نو سیدھے رستے تے لے کے آ جان گے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اسی ساری زندگی سنتے ہیں، لیکن ساڈے جناب عادات اندر، ساڈے جناب صبح شام دے وقت اندر کوئی تبدیلی رونما نہیں ہوندی، لیکن بعض ایسے لوگ بھی نے کہ سیرت دی ایک جھلک سنتے نے، اللہ تبارک و تعالی دنیا دی کایا پلٹ دیندے نے۔ حال ہی دے اندر ایک بندہ اسلام قبول کیتا ہے، مسلمان ہویا ہے، تے او دے کولوں پوچھن والیاں نے پوچھیا تیرے اسلام قبول کرن دا سبب کی بنیا ہے، تیرے اسلام قبول کرن دی وجہ کی بنی ہے؟
آندا ہے نبی پاک دی ایک سیرت دے اندروں ایک واقعہ سنیا ہے تے مینوں اس واقعہ نے مسلمان ہون تے مجبور کر دیتا ہے، کلمہ پڑھن تے مجبور کر دیتا ہے۔ سوال کرنے والے سوال کیتا وہ سیرت دا واقعہ کی ہے، کی وہ سیرت دا موضوع سی جڑا تو سنیا ہے تے مجبور ہو گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے کلمہ پڑھن واسطے، مسلمان ہون واسطے؟ تے آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس لگی ہے، صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیٹھے نے تے نبی پاک دی مجلس اندر ایک عام بندہ آن والا آیا ہے تے آ کے عرض کرتا ہے سونیا تسی اللہ دے نبی جے، اللہ دے پیغمبر جے، اللہ رب العزت نے تانوں خاتم النبیین بنایا ہے، اللہ تہاڈیاں دعاواں بھی قبول کردے نے، تہاڈیاں دعاواں نو کدی رد نہیں کردے، اس طرح کرو اللہ دے کولو دعا کر دیو نا میرا بیٹا کئی روز ہو گئے نے گم ہو گیا ہے، اللہ کولو دعا کرو میرا بیٹا مل جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اے نی گل سنی، اجے دعا واسطے ہاتھ نہیں اٹھائے تے ایک بندہ مجلس اندروں کھڑا ہویا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی میں اس بندے دے خاندان نو جاننا وا، اے دیاں بچیاں نو جاننا وا تے میں ویکھیا اے فلاں قبیلے اندر فلاں محلے دے اندر فلاں محلے دے بچیاں نال اے دا بچہ کھیلدا پیا ہے تے اے بندے نے جلدی دے نال باہر نو دوڑ لا دتی ہے، اینے دن گزر گئے نے بچہ گم ہویا ملدا نہیں پیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھیا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نو میرے کول بلاؤ، میرے کول لے کے آؤ تے جیڑی گل میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیتی ہے، آقا فرماندے نے تو چلا ہے اپنے بیٹے نو ملن واسطے تے میں تیری اس بات نو محسوس کر سکنا وا کہ باپ دے لہجے اندر باپ دی محبت اندر بیٹے نال کنیاں شفقتاں ہوندیاں نے، باپ نو اپنے بیٹے نال اپنی اولاد نال کنا کو پیار ہوندا ہے، میں اس بات نو جاننا وا۔ آقا فرماندے نے تو اپنے بیٹے نو ملن واسطے جا رہا ہے تے اس طرح کریں بچیاں دے اندر جا کے اپنے بیٹے نو بیٹا کہہ کے آواز نہ دیں، آقا فرماندے نے انہوں بیٹا کہہ کے آواز نہ دیں تے نالے فرمایا او دے نال زیادہ پیار نہ کریں، زیادہ محبت نہ کریں، وجہ کی اللہ دے پاک پیغمبر صلی والسلام جی وہ میرا بیٹا ہے، میرا لگتے جگر ہے، میں انہوں بیٹا کہہ کے بلا بھی لانگا تے دے اندر حرج کیے۔ جگہ دے پیر فرماندے نے بات تیری ٹھیک ہے لیکن بات یاد رکھیں جدوں تو اپنی آواز اندر اپنے بیٹے نو بلائیں گا، بیٹا کہہ کے بلائیں گا تے جنہ بیلیاں دے نال وہ بیٹا کھیل رہا ہے ہو سکتا ہے انہاں بچیاں دے اندر کوئی یتیم بچہ بھی ہوئے گا، آقا فرماندے نے ہو سکتا ہے انہاں بچیاں دے اندر کوئی یتیم بچہ تیرے بیٹے نال کھیلدا ہوئے تے جدوں تو دے نال اینیاں محبتاں کرے گا، اینا پیار کرے گا، اینی شفقت کرے گا تے اس بیٹے دے زخم جڑے نے تازہ ہو جان گے۔ فرمایا اس کر کے یتیم بچیاں دے سامنے بہتا اپنے پتراں دے نال پیار نہ کریا کرو، اینا یتیماں دے دکھ جڑے نے تازہ ہو جاندے نے۔ آندا ہے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا صرف ایک چھوٹا جہا واقعہ سنیا ہے تے میری زندگی دی کایا پلٹ گئی ہے، اس کر کے فرمایا انہاں نوجواناں دے سامنے لوگاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے واقعات آپ علیہ الصلوۃ والسلام دے رہن سہن دے واقعات جڑے نے بیان کرو تاکہ نوجوان نسل سیدھے رستے تے رہے۔ اللہ تبارک و تعالی سانو سارے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے زیادہ تو زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمان، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے زیادہ تو زیادہ دعا کرن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔